گواہ تجھ سی ہے اے لوگوں، حیا کی وراثت ہے، علی کے ہیں یہ گھر والے، وفا کی وراثت ہے۔ حمد و صلاۃ و بعد واجب الاحترام قابل صدیق و اعزاز کرام احتشام بارڈر لائن کے قریب بیٹھ کے میرے نبی دے ذکر دی محفل سجان والے، حضور دے اہل بیت دا ذکر شہادت سنن واسطے آن والے، اہتمام فرمان والے، اللہ صاحب دے علم عمل ذوق ایمان کی برکت عطا فرمائے۔ سب تو پہلے تو میں صمیم قلب نال محترم المقام حاجی قاری حضرت علامہ مولانا غلام علی صاحب نقشبندی جماعتی انہوں نے ہدیہ تبریک پیش کرنا وا، انہوں نے جنہیں بھی دست و بازو نے اہلیان جلیاں گاؤں جڑے اس پروگرام دے نکات بے دام درہم قدم سخ نے اپنی محبتاں پیش کرتے ہیں، اللہ تعالیٰ انہوں ساریاں دے رزق علم عمل ذوق ایمان برکت عطا فرمائے۔ جملہ حضور دے دیوانے صحابہ دے غلام اہل بیت دے درد نوکر جنہیں بھی آئے بیٹھے اللہ سب کی حاضری قبول فرمائے۔ کچھ چہرے ایسے نے جنہوں میں ہر سال دیکھنا ہوں، حاجی صاحب نے یہ ساڑھے عمرے دے بھی ساتھی رہنے، اے بیلی بھی ساڑھا عمرے دا ساتھی رہے، بھائی محمد ادریس صاحب یہ وسیم چہرے نے جنہیں تقریباً ہر سال اس محفل پاک کی چونڈے ہیں، دیگر آباد بھی نے۔ حضرات مکرم میں کوشش کروں گا اس محدود وقت کیونکہ 5:30 بجے ایک ہو جگہ تے بیان کرنا ہے تے سفر بھی ہے، آج چونکہ پروگرام کچھ لیٹ ہو گیا، کچھ میں لیٹ ہو گیا، آپ سب پروگرام سی آج چوتھوں کر کے پھر واپس پہنچنا، لیکن سرکار دا ذکر، حضور دے آل بیت دا ذکر ایسا ذکر ہے کہ حضور دے غلام تھکے بھی ہوں نہ تے پھر بھی اک دے نہیں، تھکاوٹ دا اظہار انہاں دے طبیعت تے مزاج وچوں نظر نہیں آندا۔ دعا فرماؤ اللہ تعالیٰ سانوں انجی جدوں تک جیوندے رہیے آل نبی نال وفا کر دے رہیے۔ حضرت مکرم میں ارادہ کوئی کرنا وا ہوندا کچھ ہے، تسی ارادہ کوئی کر دے ہو ہوندا کچھ ہے۔ کوئی بندہ اپنے ارادیاں تے تسلط نہیں رکھدا، قبضہ نہیں رکھدا، لیکن رب دا ارادہ کیے، رب کہنا فرماتا انما امرہ اذا اراد شیئا، جنہوں کسی امر دا اور رب ارادہ فرما لگے نا وہ پھر این یقول لہو وہ دے واسطے فرماندہ کن ہو جا فیقون، پھر ہو ہی جاندہ ہے، یعنی او دی مشیت او دا ارادہ اس ساڑھے ارادے دی طرح نہیں بلکہ او دا ارادہ جنہوں ہوگے پھر ہو ہی جاندہ ہے۔ تو اس رب نے فرمایا ہے انما یرید اللہ، کی ارادہ فرمایا اللہ نے لیذھب عنکم الرجس اہل البیت، اے نبی دے کر والیو تواڈے تو میں پلیتی نو دور فرما دیا۔ جنہوں رب نے ارادہ فرما لیا تو پھر پلیتی نو دور کر دیتا۔ یہ وہ گھرانہ ہے جنہوں قریب نجس تے رجس جائے آ سکتی ہی نہیں۔ اچھا سچ وہ ہوتا ہے جنہوں اپنے بھی منن تے بیگانے بھی منن، سچ انہوں کہندے ہیں اپنے من لیا تو انہوں نے محبت من لینا ہے، تعلق کی وجہ تو من لینا ہے، برادریزم کی وجہ تو من لینا ہے، سچ وہ جنہوں غیر بھی من لینا ہے۔ نجران دے عیسائیاں دا گروہ آیا، انہوں نے آکے میرے نبی علیہ السلام نال عیسیٰ علیہ السلام دے ذات دے حوالے نال باس کی تھی۔ باس کی ہوئی کہ دسو تواڈا کی عقیدہ ہے عیسیٰ علیہ السلام دے بارے۔ میرے نبی علیہ السلام نے فرمایا، رب نے قرآن میں بیان فرما چھڑیا ہے ان مثل عیسیٰ عند اللہ کمثل آدم، عیسیٰ علیہ السلام دی مثال اللہ دی بارگاہ وچ انج ہے جویں آدم پاک دی مثال ہے، خلقہ من تراب ثم قال له کن فیکون۔ اللہ پاک نے حضرت آدم علیہ السلام دے جسد خاکی واسطے مٹی تیار کروائی، جسد آدم بنیا تے روح پھونکی، بغیر ماں دے بغیر باپ دے اللہ پاک نے آدم علیہ السلام مٹی پانی اگ تے ہوا نال پیدا فرما دیتا۔ جڑا رب بغیر ماں تے باپ دے حضرت آدم پاک کو پیدا فرما سکتا ہے، اور رب حضرت بی بی مریم سلام اللہ علیہا دے بطن وچوں عیسیٰ پاک کو بھی پیدا فرما سکتا ہے۔
انہوں نے گل سمجھ کوئی نہ آئی. میرے نبی فرمایا دیکھو دلیل نال گل کی نہیں سمجھ آئی, قرآن نہیں نہ منیا, پھر آ جاؤ میدان. موبائل آؤ جائے. موبائل کا مطلب کی ہوتا ہے؟ موبائل کا مطلب یہ ہوتا ہے کہ میدان دونوں گروہ آ جان, میدان کھڑے ہو کے یہ دعا کرن یا اللہ جھوٹے تے تیری لعنت ہوئے, تے جیدے ہوتے لعنت کا ظہور محسوس ہو جاوے سمجھو جھوٹا ہے. انہوں کہتے ہیں موبائل آ. رب کے رب فرما محبوب انہیں نہیں نہ منن والے, لاتوں کے بھوت باتوں سے نہیں نہ مانتے, تو پھر انجی صحیح انہوں نے الگ پتا جائے بے حقیقت کی ہے تے سچ کی ہے. رب کائنات نے حضور نو یہ فرمایا کہ محبوب انج بولو, ہولی ہولی تسی بھی کچھ بولو, محبوب انج بولو. یہ مطلب ہے محبوب انجی بول دینے جی میں رب بلوانا ہے. ہوں رب کائنات نے کی فرمایا تو میرے نبی نے کی بولیا. قرآن دی آیت پڑھن لگا, جے ذوق ہوئے تو پڑھ لئیے, محبت نہ ذرا کے سبحان اللہ. اللہ تعالیٰ نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم فَقُلْ تَعَالَوْا نَدْعُ أَبْنَاءَنَا گنج بخشون والے اللہ تینوں عزت عطا فرماوے. قرآن پاک سن کے سبحان اللہ کہنے والے اللہ کو بھی عزت نصیب فرمائے. فرمایا فَقُلْ فرما دیو تعالوا ندعو ابناءنا, آ جاؤ اپنے پترانوں تے بیٹیاں تسی بھی لے آؤ, اسی بھی لے آنے نسانا, اسی بھی اپنی خواتین مزدورات مخدرات لے آنے ونساکم, تسی بھی اپنی خواتین نال لے آؤ. وانفسنا وانفسکم, اسی بھی آ جانے تسی بھی آ جاؤ میدان میں آ جانے. فنجعل لعنت اللہ, میدان میں آ کے اللہ بھی بارگاہ دعا کرنے کہ یا اللہ جھوٹے تے تیری لعنت ہوئے, جڑا جھوٹا ہوگا رب دی لعنت پہ جائے گی, اللہ کا عذاب آ جائے گا. محبت والے عشق والے ذرا سنیا جے دن طے ہو گیا, نگران دے عیسائی ہونا اپنی بیویاں اپنے بچے اپنا خاندان آپ کٹھے ہو کے آن والے نے. میرے نبی علیہ السلام نے اعلان فرما دیتا جدوں ویلا آ گیا, میرے نبی فرمایا علی علی جی میرے آقا, فرمایا آ جاؤ اج جانا ہے موبائل واسطے. مولا علی پاک فرمایا میری بیٹی فاطمہ نو بھی لے آؤ. میرے نبی جو عظمتاں والی بیٹی, عزتاں والی بیٹی, سیدہ طیبہ طاہرہ عالمہ فاضلہ محدثہ مفسرہ حافظہ قاریہ معلمہ مبلغہ آیت و تطہیر مارفہ بنت رسول مادر حسنین کریمین زوج علی المرتضی شیر خدا کرم اللہ وجہ الکریم. تسی بھی آ جاؤ, میرے نبی دی پاک بیٹی نہیں آئی, میرے نبی دے نواسے ہی آئے, مولا علی پاک بھی آئے. ہوں ذرا توجہ کریں کہ کوئی بندہ توجہ تا پہ نہ جاڑ دے منظر کیسا بنیا ہے. میرے کریم آقا فرمایا حسن جی میرے آقا فرمایا میری انگلی نال لگ جا, سجی انگلی نال امام حسن لگ, کھبی انگلی نال جناب امام حسین لگ. درمیان سے میرے نبی نے فرمایا فاطمہ فاطمہ شبیر و شکر
अम्मी ज़हरा नबी तो कर्ब है जम्मी ज़हरा काम तेरे नो कौन जाने फरिश्ते तेरे कम्मी ज़हरा ऊपर को धियां दे जड़ाली जनाब ज़ैनब दी अम्मी ज़हरा तेरे बच्चियां दी दुख दा सदका खाना शामी ते धम्मीदारा खिदर दी अर्जी असा सारे दी अर्जी कबूल करना अखियां तेरे बच्चियां ते कम्मी ज़हरा ला नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी नारे वासिया अल्लाहु अकबर जाना किवें सज्जी उंगली नाल इमाम हसन खब्बी नाल इमाम हुसैन फरमाया फातिमा तुसी मेरे पीछे टुरना है अली बात जी मेरे आका फरमाया तुसी फातिमा दे पीछे टुरना है मंजर की बनया है जिथे मेरे नबी दे कदम रखे जाते हैं सैयदा तैयबा ताहिरा पाक मेरे आका दे कदमां दे निशाना पे कदम रख दिया ने सैयदा पाक दे कदमां दे निशान को मौला अली पाक कदम रख देंगे ने मैं आलम तसव्वुर पूछया इस तरतीब की वजह की है जवाब मिला शादी मैनू पता नहीं इन्हां सैयदा दे परदेगा नबी दी बेटी दे परदेगा पहले कदम मेरा नबी दा उत्ते सैयदा फातिमा दा फिर मौला अली दे कदम का निशान है ताकि तहत सरात थल्ले वाली मखलूक देखे नबी दा कदम दिसे उत्ते वाली देखे अली दा कदम दिसे फातिमा दे कदमां दे निशाना ते भी किसे गैर दी निगाह ना जावे नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी हुसैनिया हुसैनिया नारे रोशिया तवज्जो फरमाना एक कदम हुजूर दा कदमां दे निशान ते सैयदा पाक दा कदम सैयदा पाक दे कदम दे निशान ते मौला अली पाक दे कदम दा निशान ताकि थल्ले हुजूर दा कदम होवे उत्ते मौला अली दा कदम होवे दरमियान सैयदा पाक दे कदम दा निशान होवे वजह की है ताकि तहत सरात थल्ले वाली मखलूक अगर उत्ते नु वेखे कि मेरे नबी दा कदम नजर आए जमीन ते रहने वाले ते आसमाना दी मखलूक जमीन ते वेखे कि अली दा कदम नजर आए सैयदा पाक दा कदमां दा निशान भी किसे गैर नु ना दिसे ये मुकाम है नबी दे घराने दा ये शान है मेरे नबी दे घराने दा ये हुण नफूस कुदसिया जा रहे ने उधरों ईसाई आ रहे हैं ईसाइयां दा जेड़ा पादरी सी उन्हें जो चेहरे वेखे ना मौला अली पाक दा चेहरा वेख्या हसन पाक दा वेख्या इमाम अली मकान इमाम हुसैन दा वेख्या मेरे नबी दा चमकदा चेहरा वेख्या निगाह पई नजरान दे ईसाई जी ते बोल पिया ईसाइयां दा बड़ा पादरी की कहंदा है कहंदा या माशर नसारा इन्नी लहरा वजूहन लौ सालुल्लाह अय्युज़ीला जबल मकानहु लाज़ानहु ईसाइयां दे गिरोह मेरे चेहरे मैं पिया वेखना वा इन्हां चेहरियां ने जो हाथ चुक ले दुआ मंग लई अल्लाह बोलो दुआ मंगी अल्लाह पहाड़ा नू हटा दे पहाड़ अपनी जगह तू हटा दे मैं वेख के पिया दसना वा इन्हां चेहरियां दी गल रब ने मोड़नी नहीं पहाड़ सुरक जाणगे तुसी कीए उन्हें क्या की करिए फिर गुरु जी दसो फिर की करना है उन्हें क्या मेरा मशवरा है वे इन्हां दे मुकाबले विच ना जाओ इन्हां दे मुकाबले विच इन्हां दे मुकाबले च ना जाओ उन्हें आख्या जी इन्हां दे मुकाबले आया हूं मुकाबला तो करना मोबाइल है उन्हें क्या ना जाओ तरीका की है उन्हें क्या मौके तू
کنی کترا جا موقع جدوں گزر گیا تو پھر کوئی گل ویکھی جائے گی. میں کہا کی بہانا ہے؟ انہیں کہا میں لانا وا. آیا حضور دی بارگاہ کہندا جی مہربانی فرماؤ 3 دن سن سوچن دا موقع دیو, اسی صلاح مشورہ کر لئی آپ پھر موبائلہ کریں گے. سرکار نے فرمایا کوئی گل نہیں 3 دن بعد آ جانا. وہ جدوں گئے نا سرکار نے فرمایا انہاں کوئی نہیں آنا, انہاں آنا. اچھا اتو چلے گئے 3 دن دا ٹائم لے گئے مڑ کے اتوں ہی نس گئے باہروں باہر ہی. سرکار کو خبر ہوئی نا میری کریم آقا فرمایا رب کعبہ دی قسم اگر آ جاندے نا جننے بھی مقابلے جاندے سارے کچھ بندر بن جاندے کچھ خنزیر بن جاندے. کہ فرمایا 1 سال تک زندہ رہندے سال بعد سارے نے مر جانا. روئے زمین تے عیسائی ایک بھی نہیں سی بچنا. پتہ چلیا جڑا نبی دی آل دے مقابلے وچ آوے میرے حضور دے مقابلے وچ آوے رب انہاں دیاں نسلاں مکا دیندا ہے, رب انہاں دیاں نسلاں مکا دیندا ہے. عیسائیاں نوں بھی پتہ سی کہ نبی دے گھرانے نال دشمنی نہ کریے, انہاں دے مقابلے وچ نہ آئیے. بچ گئے نا, نسل اج بھی بچی ہوئی ہے عیسائیاں دی. یزید اگر مقابلے وچ آئے تو بچیا بھی تے کوئی نہیں, نام و نشان بھی تے کوئی نہیں رہا. کیوں نہ دیا کہ یہ مٹی میں مل گئے ارادے یزید کے, مٹی میں مل گئے ارادے یزید کے, لہرا رہا ہے آج بھی پرچم حسین کا, لہرا رہا ہے آج بھی پرچم حسین کا. ہاتھ بلند کر کے آپ کو لہرا رہا ہے آج بھی پرچم حسین کا, لہرا رہا ہے آج بھی پرچم حسین کا. مٹی میں مل گئے ارادے یزید کے, لہرا رہا ہے آج بھی پرچم حسین کا. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, حسینیت, حسینیت, تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت, نعرہ غوثیہ. آل بیت رسول دی محبت عین ایمان ہے, جان ایمان ہے. میرے نبی نے جنہاں نال محبت کیتی اسی کیویں نہ محبت کری. میرے نبی نے جنہاں نال پیار کیتا ہے, میرے نبی دے صحابہ نے جنہاں نال پیار کیتا ہے. تعلق تے آپس سے تعلق داری دے حوالے نال میں گل کرن لگا, ذرا توجہ فرمایا جائے. جناب امام حسین آئے نا میرے کریم آقا دے موڈیاں تے سوار ہوئے, میرے کریم آقا دے موڈیاں تے سوار ہو کے جا رہے ہیں نا تے سامنے حضرت عمر پاک آ گئے. آپ دی نگاہ پئی نا سرکار دے چہرے والے تے ویکھیا موڈیاں تے حضرت امام حسین بیٹھے نے تے حضور دیاں پاک زلفاں بنیاں ہوئیاں نے. تے حضرت عمر پاک نے چہرہ تک کے نا تے میرے کریم آقا دی بارگاہ چارج کیتی, نعم المرکب, کڈی سونی سواری ہے, کڈی سونی سواری ہے. میں تے ایک جملہ کہنے لگا جنہوں سرکار معراج تے گئے نا, ڈاکٹر صاحب قبلہ اے جملہ کوئی پچا پاندا ہے. میں صبح آفساباد دی دھرتی دے خطاب کر دیا ہوں, ایک گل کیتی نا مجمع نہیں کھڑا ہو تے سینکڑا دی تعداد مجمع کی مسجد اندر باہر سین باہر گلیاں وچ لوگ کھڑے سن. دوسرے بیلیاں دی ایمان بگاڑے دے بالکل سامنے پروگرام سے تقریباً 2 گھنٹے خطاب ہوا ہے. ان جوام کھڑی ہوئی رات 1.5-2 گھنٹے تے لاہور خطاب کر کے پھر آفساباد گیا تے ہن پھر تواڈے اگے بولنا اس تو بعد پھر ایک اور جگہ تے حاضر ہونا ہے. اللہ کرے کہ بولتے رہیے.
بولن دنا زندگی ہے، اہل بیت کا ذکر کرنا حقیقت زندگی آئی ہے۔ نعم المرکب کتنی سونی سواری ہے۔ اتنے جملہ میں جڑا کہنا ذرا توجہ فرمانی ہے۔ حضور معراج سے گئے نا تے حضرت موسیٰ علیہ السلام جو کوہ طور تے گئے سن نا تے آپ نے نالین پایا ہویا تھا، آواز آئی فخلا نالی انکا بالوادی المقدسی طوا، کلیم اللہ نالین اتار دے ہو تو انہوں پتہ نہیں وادی مقدس وچ آ گئے ہو۔ موسیٰ علیہ السلام نے اپنے جوڑے اتار دیتے، نالین اتار دیتے۔ میرے نبی جدو معراج شریف سے گئے نا تو مسجد اقصی وچوں براق تے سوار ہوئے تھے جوڑے نال نے۔ براق پہلے آسمان تے گیا تے جوڑے نال نے، دوسرے تے گیا جوڑے نال نے، تیسرے تے گیا جوڑے نال نے، چوتھے تے گیا تے حضور دے نالین نال نے، پنجویں تے گیا تے نالین نال نے، چھویں تے گیا تے نالین نال نے، ستویں تے گیا تے نالین نال نے۔ جدوں سرکار تشریف لے کے نا عرش تے حضور نے ارادہ فرمایا نالین اتارا، آواز قدرت لا تخلع نعلیک، آج نہیں اتارنے، میرے کریم آقا نے نہ اتارے۔ میں کہا مولوی جی ایک گل میں دس، جدو سرکار نے نالین مبارک پائی ہوئے گی نال کوئی مٹی ریت گرد و غبار تو لگا ہوئے گا، جیڑی مٹی سرکار دے جوڑیاں نال لگی، جوڑیاں نال لگ کے آسمانہ دی بلندی ہے، آسمانہ تو اتے دوسرا تیسرا چوتھا پنجواں چھواں ستواں آسمان سدرۃ المنتہا عرش مولا، مٹی بھی نال جوڑے بھی نال۔ اور توجہ فرمانا، جیڑے جوڑے نبی دے قدماں دے تھلے، جیڑے جوڑے نبی دے قدماں دے انہاں جوڑیاں نال لگی مٹی تے گرد و غبار عرش تو بھی اتے تے وجہ کی یہ سرکار دے قدماں نال لگے ہوئے نے۔ سینہ جاگ رکھ کو جملہ سن، جیڑے نالین میرے نبی دے قدماں دے چون انہاں دے تھلے جڑی گل لگی ہے عرش تو بھی بلند ہو گئی، کیونکہ حضور دے جوڑیاں نال لگی ہے۔ جیڑی گرد جیڑی مٹی نبی دے جوڑیاں نال لگی ہوئی ہے وہ عرش تو بھی اونچی ہو گئی، تے جیڑی مٹی جوڑیاں دے تھلے تے جوڑے قدماں دے تھلے وہ مٹی عرش تو اونچی ہو گئی، تے جیڑا حسین میرے نبی دے موڈیاں تو سوار ہویا ہے، مینوں دس مولوی جی حسین کتنا بلند ہوئے گا۔ ایک لمحے واسطے روک سے میں تنوں در آل نبی تو لے کے نبی پاک دے روضہ مطہرہ دی نہ کراواں۔ ہن توجہ فرماؤ، جیڑا مٹی دا ذرہ لگا سرکار دے جوڑیاں دے تھلے عرش تو اونچا ہو گیا، جیڑا قدماں دے تھلے ایڈا بلند ہو گیا، تے جیڑا موڈیاں تے سوار ہویا حسین، بلندی دا کوئی اندازہ لا سکتا ہے؟ اگلا جملہ سن، میرے امام علی مقام میرے نبی دے موڈیاں کو سوار ہون تے بلندی دا کوئی اندازہ نہیں لا سکتا، تے جے دے موڈیاں تھے سوار ہو میرا نبی سارے سار وچ جاوے، اس صدیق دا مقام کی ہوئے گا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، عظمت شان اہل بیت، صحابہ مفتی صاحب شہباز شاہ شافعی صاحب نہیں اسی کہنے نہیں جاندا زمانہ عظمت صدیق دی، پوچھو رسول پاک کو قیمت صدیق دی، پوچھو رسول پاک کو قیمت صدیق دی۔ عرشاں دا لاڑا بکیا میرے صدیق دے، عرشاں دا لاڑا بکیا میرے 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 میرے
رشتے ہوں گے عظمت صدیق دے دور نہ چلی جائے نعم المرکب کڈی سونی سواری ہے حضرت عمر پاک نے گل فرمائی میرے نبی فرمایا عمر سواری میں کیوں نعم الراکب ویگ سوار بھی کڈا سونا ہے سوار بھی کڈا سونا ہے سوار بھی کڈا سونا ہے حضرت علی پاک نال حضرت امام حسین امام حسن کو لے کے آئے حضرت صدیق اکبر کی نگاہ پہ گئی نگاہ پہ نا حضرت صدیق اکبر نے عذرائے تفنن خوشی دے اظہار کرنے واسطے ایک جملہ آکھیا اور جملہ کی تھی آپ فرماتے ہیں انت شبیہ بنبی لست بعلی میرے نبی کی تصویر تو میرے نبی کی تصویر ہے لستا بھی علی علی نال تو رلدا ہی نہیں تو تے نبی نال بھی رلنا ہے تیری شبیہ تے میرے نبی بھی ہے ہن جدوں جملے حضرت صدیق اکبر فرما رہے ہیں رضی اللہ تعالی عنہ الفاظ میں روایت ہے فاتح کالی علی مسکرا رہے انہاں میں ایڈی محبت ہے میں ایک مزے دی گل دسنا وا کہ میرے شاگرد بھی ہے اللہ انہوں عزتاں دے علامہ شہزاد قاری صاحب دا جانشین بنے انہاں دے مشن نو لے کے اگے ودے انہاں کہتے بھی تعلق داری تے رشتہ داری یہ تے گفتگو کرنی ہے حضرت امام حسین دی شادی ہوئی حضرت جنابہ سیدہ شہربانو نال اچھا میں عقیدت واسطے نال سیدہ کہہ دینا کیونکہ پاکاں دے کرم وچ جڑیاں نے وہ ساڑھے واسطے عقیدت دا محور تے مرکز نے جنابہ شہر مانو دا نکاح حضرت امام حسین نال حضرت عمر پاک نے پڑھیا حضرت شہر بانو کون نے قاری صاحب حضرت شہر بانو دا نام سی کیہان بانو کی نام سی کیہان بانو جدو ایران فتح ہویا نا یہ ایران دی شہزادی تھی یہ آئیاں جدو آئیاں نا تے حضرت مولا علی پاک نے پوچھیا ادھا نام کی یہ نکاح تو بعد دی گل ادھا نام کی انہیں کہا کیہان بانو کیہان بانو دا مطلب کی ہے انہیں کہا دا مطلب ہے دنیا تے آخرت دی ملکہ مولا علی پاک فرمایا سیدہ تو نسائی دنیا والآخرہ وہ اکو ہی ہے تو نبی دی بیٹی فاطمہ ہے انہاں کیا حضور سے انہاں دا نام کسی رکھ دیو آپ نے فرمایا اے دا نام ہے شہر بانو کی نام ہے کہ نام کی نہیں رکھیا مولا علی پاک اے دا نام کی ہے شہر بانو شہر بانو دا مطلب کی ہے شہر دیاں تمام عورتاں دی ملکہ تے سردار اچھا شہر بانو جی تو آئیے نا سلام اللہ علیہ رضی اللہ تعالیٰ عنہ آتے عمر پاک دا دور ہے آپ خلیفہ نے میرے مومنین نے آپ دے بیٹے حضرت عبداللہ ابن عمر آئے ہوں دل وچ خیال ہے تھی سارے دے بھئی اے چونکہ شہزادی ہے تے اے دا نکاح بھی حضرت عمر پاک دے بیٹے نال ہوئے گا آپ امیر المومنین نے آپ دا بیٹا شہزادہ ہے جدوں پتہ چلے نے شہر بانو ہے تے ملکہ اتھن دی شہزادی ہے آپ نے فرمایا حسین کتھے لوگاں پوچھے حضور کی گل ہے فرمایا شہزادی آئی ہے دا نکاح بھی شہزادے نال ہونا چاہیے ایک ملہ بچو بولے حضور خلیفہ امیر المومنین کسی ہو توڑا بیٹا شہزادہ آپ نے فرمایا نہیں شہزادے ہوئی جنہوں میرے نبی نے شہزادہ فرمایا اللہ اکبر فرمایا نے پڑھیا نہیں میرے نبی نے فرمایا ان الحسن والحسین سیدہ
تے نوجوانہ دے سردار سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جنتی زمانہ دے سردار نے کہ جیڑی آئی ہوگی شہزادی ہے شہزادی دا نکاح شہزادے نال ہوئے گا جدوں کربلا دا میدان سجیا حضرت علی اکبر شہید ہو گئے حضرت علی اکبر شہید ہو گئے جناب سیدنا امام زین العابدین جنہاں دا لقب علی اوسط ہے وہ بیمار نے اور رہ گئے نسل حسینی قیامت تک سیدنا امام زین العابدین کو چلی ہے میں کہا مولوی جی حضرت سیدنا علی اکبر تو نسل چل دی حسن و جمال ہونے نالوں بھی زیادہ ہونا سی زیادہ ہونا تھا حضرت علی اکبر جان لگے نا میدان کربلا میں مولا علی پاک نے ہاتھ پھڑیا ہاتھ پھڑ کے فرمایا پترا تم تے نہ جا پوچھا کی گل ہے بابا جان کیوں روک رہے ہو فرمایا اذا اشتقنا لرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ فرمان لگے کہ جدوں سانو حضور دی زیارت دا اشتیاق ہوندا ہے نا علی اکبر تیرا چہرہ ویکھ لیا صحابہ جنہوں جی کردا سی نا اداس ہوندا سی حضور واسطے جی تے حضرت مولا علی دے بوئے تے آندے سن تے کہندے سن اپنے شہزادے نوں باہر بھیجو جدوں او باہر آندے نے انج لگدا ہے بے حضور آ گیا میرے نبی دی شبیہ حضرت علی اکبر جی آپ تو نسل چلدی تو حسن و جمال ہون نالوں بھی زیادہ ہونا بندے کہندے دیکھیں جی وہ بھی تو سید ہیں میں کہ جڑا رنگ بھی کالا لباس بھی کالا اتوں بھی کالا اندروں بھی کالا یہ مطلب ہے کہ وہ کوئی اور شاید سید نہیں کچھ لوگاں بس اس کھاتے وچ وڑ دیا ہی اپنے آپ کو سید کہنا شروع کر دیں جڑا اہل بیت دا گستاخ ہے صحابہ دا گستاخ ہے سید ہو سکتا ہی نہیں ہاں اہل بیت دی محبت دا دعویٰ کرنے والے بڑے نے دعویٰ کرنا سوکھا ہے کیوں دعویٰ سوکھا ہے گل منہ نال کرنی سوکھی ہے پر لاگ نبھانی آکھی ہے ایمان دے دعوے سوکھے نے پر بال پڑھانے آکھے نسل حسین آج جناب علی اکبر تو نہیں چلنی وجہ کی ہے جناب سیدہ امام زین العابدین تو امام زین العابدین ایک بیٹی نے جناب شہر بانوں دے جناب شہر بانوں نال نکاح میرے امام حسین دا جناب عمر پاک نے کیتا ہے ان قیامت تک سچا سید اوہ ہی ہوئے گا جڑا اپنے بابے دے نکاح خان دا حیا کرے گا سارا سید جننے بھی ہیں نسل حسینی دے حسینی سید سارے حضرت امام زین العابدین دی اولاد نے امام زین العابدین حضرت شہر بانو دے بیٹے نے جناب شہر بانو دا نکاح حضرت عمر پاک نے پڑھیا ہے تے سید بھی اکھاوے تے اپنے ابے دے نکاح خان دے بارے بکواس نہیں کرے پکا بے ایمان ہے ایمان والا ہوئی ہے گویا جناب ابوبکر صدیق دی الف تو لے کے مولا علی دی یاد تک نبی کے سارے صحابہ دا نوکر ہوئے سنیاں اسی ابوبکر صدیق دی الف تو لے کے علی دی یاد تک سب دے منن والے ہیں اور جملہ سماعت فرمایا جی محبت والا حضرت شہر بانو اکلیاں نہیں سنائیاں انہاں دے نال انہاں دی ایک اور ہمشیرہ بھی یار نمیوں میں تے سبحان اللہ آکھیا جی حضرت شہر بانو دی ایک ہمشیرہ ہور بھی آئی او دا نکاح ہویا حضرت صدیق اکبر دے بیٹے نال ہولی ہولی سبحان اللہ کو کتے گرمی نہ لگ جائے نا گرمی دا موسم ایک اور بیٹی بھی آئی ایک اور پہن بھی آئی حضرت شہر بانو جی او دا نکاح ہویا صدیق اکبر دے بیٹے نال یہ دا مطلب کی ہویا جناب صدیق اکبر دا بیٹا تے مولا علی دا بیٹا حضرت امام حسین ادھر حضرت محمد بن ابو بکر آپس ہم ظلف ہوئے آپس کی ہوئے ہم ظلف ہوئے
سانڈو اسی لفظ کہنے اپنی پنجابی آپس جنہ دی یہ تعلق داری ہے کہ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ تے مولا علی پاک آپ دونوں دیاں بہوں آپس پینا ہوئی ہیں یہ تعلق چھوٹا ہے ذرا آگے ٹوری گل نو ہو ٹوری ہے حضرت سیدنا صدیق اکبر دے وصال تو بعد حضرت سیدہ اسماء بنت عمیس رضی اللہ تعالی عنہ یہ جنہوں بیوہ ہوئی ہیں انہاں دا نکاح مولا علی پاک نال ہویا بولو سبحان اللہ سبحان اللہ تے بولو جنابہ سیدنا صدیق اکبر دی بیوہ اسماء بنت عمیس رضی اللہ تعالی عنہ آپ دا نکاح حضرت صدیق اکبر دے وصال فرمان تو بعد مولا علی پاک نال ہویا ایک بیٹا تھی جناب صدیق اکبر کو دو بیٹے ہوئے مولا علی پاک کو جیڑا صدیق اکبر دا بیٹا ہے جیڑا صدیق اکبر دا بیٹا ہے جناب اسماء بنت عمیس وچوں ادوں جڑے مولا علی پاک دے دو بیٹے نے جناب اسماء بنت عمیس وچوں اے ماں دی طرفوں بھائی لگے نا جی ماں شریک بھائی ہوئے ادنوں اے علوی نے او صدیقی ہے وہ اتھے تعلق داریاں تے رشتہ داریاں نے کون کہتا ہے ہم تم میں جدائی ہوگی یہ ہوائی کسی دشمن میں اڑائی ہوگی اچھا میں نے دوستو کسی نال ساتھ پنجا چل دی ہوئے دشمنی چل دی ہوئے قاری صاحب تے بندہ اپنے بچیاں دے نام اپنے دشمن دے بچیاں دے نام رکھ دے رکھے گا نہیں نہ رکھے گا کہ حضرت علی پاک نے اپنے ایک بیٹے کا نام ابو بکر رکھیا ہے بولی سبحان اللہ کو ہولی ہولی ابو بکر بن علی ایک بیٹے کا نام عمر رکھیا عمر بن علی ایک بیٹے کا نام عثمان رکھیا عثمان بن علی حضرت قاضی عباس علمدار کربلا کا تذکرہ کر کے ایک کہنے والے کہ علی پاک کا بیٹا میدان کربلا میں شہید ہویا ہے ایک قاضی عباس جناب امام حسین میں اچھا مر جاوے وہ تیرا رکھ نہ رہو تو پتر علی دے مننا ہے کہ تو ہور بیٹے علی دے میدان کربلا میں شہید ہو انہاں دا نام لیندیاں موت بندی ہے کیونکہ جے انہاں دا نام لوے گا تے پھر پتہ لگے گا کہ علی دے بچیاں دا نام تے صدیق اکبر تے عمر تے عثمان دے نام ہوئے انہاں اپنے بچیاں دے نام انہاں نامہ تے رکھ کے کائنات اردو سے آئے او لوگو کتے شاک وچ نہ پیا جے اسی سارے انجیاں ساڈا آپس ہے جنج تعلق ہے میں آخری حدیث پڑھ کے گل مکانا وا نہ کر دیں بھی تقریباً 1 گھنٹہ ہو گیا ہے سوچیا میں سی بھئی ادھا پونا گھنٹہ آج گفتگو کرنی ہے لیکن پھر بھی ایک پتہ نہیں قاری صاحب کوئی دم نہیں کر دیں ہاں صحیح گل ہے میں سوچیا تھی 5:15 اتنے نماز پڑھنی سی 5:30 بیان سی کہ 5:30 اتنے ہی ہو گئے نے اجے بھی جی کرتا بھائی کدی سوچ سناواں حالانکہ گرمی پوری ہے پسینہ نکلن دیا ہے ایک قاری صاحب کوئی دم نہیں کر دیا ہے قاری صاحب کوئی سانو بھی دسیا کرو اللہ تعالیٰ سلامت رکھے اللہ خوش رکھے میرے نبی علیہ السلام دی گود وچ 2 شہزادے بیٹھے نے بلکہ حدیث پھر کدی زندگی رہی چلی کیونکہ آندھی جاندھی رہنا ہے نہ پہلی باری آیا تھے نہ آخری باری آیا زندگی نے وفا کی تھی انشاءاللہ ملاقات ہوئے گی میں قصیدہ سیدہ دے بچیاں دی شان وچ لکھ رہا ہوں اجے مکمل نہیں ہویا صرف مطلع تو سنا دینے ہیں مطلع کہندے نے قصیدے دا نعت دا پہلا جڑا شعر ہوندا ہے او تانوں سنا دینے ہیں تاکہ لذت تسی لے لو جدوں مکمل ہو جائے گا پھر مکمل بھی تانوں سنا دیاں گے جنوں پاک نبی نے چاہیا محبت نہ ذرا کہ سبحان اللہ جنوں پاک نبی نے چاہیا وہ زہرا پاک بجایا جنوں پاک نبی نے چاہیا وہ زہرا پاک بجایا دیکھ لو ساری دنیا میں تو نہیں اینا جیا کوئی رجبال دیکھو دنیا والا
دیکھو دنیا والوں علی دے لال میرے نبی نے موجہ کو بٹھایا امام حسن نو امام حسین نو بٹھایا جملے کی بنا بنا من احبنی جیڑا تواڈے وچوں میرے نال پیار کرن والا ہے واحبہ انہاں دونوں نال پیار کرے گا میرے حسن نال پیار کرے گا میرے حسین نال پیار کرے گا میرے نبی فرماتے ہیں ما اباہما و امہما انہاں دے والدین نال عقیدت کے پیار سے محبت رکھے گا میرے آقا فرماتے ہیں کان معی فی درجتی یوم القیامہ او جنت وچ میرے نال میرے درجے وچ ہوے گا پھر کیوں نہ سننی آکے افضل ہے کل جہاں سے گھرانہ حسین کا افضل ہے کل جہاں سے گھرانہ نبیوں کا تابعدار ہے نانا اے حسن و علم کے جھنڈے بنا لو رل گیا تو افضل ہے کوئی جہاں سے گھرانہ حسین کا نبیوں کا تابعدار ہے نانا ایک پل کی تھی جہاں میں حکومت یزید کی ہتھیاں حسین کی ہیں زمانہ حسین کا ہتھیاں حسین کی ہیں زمانہ